اور میرے محبوب کی رحمت کی کوئی حد نہیں. جب ملک سمجھے آدمی کیا سمجھے، میرے محبوب کی عظمت کی کوئی حد نہیں. عرش اعظم پہ رسول ازلی لکھا، ڈالی ڈالی پہ علی اور ولی لکھا، سبز پتوں پہ حسن کلی پر سرخ پھولوں پہ حسین بن علی لکھا. اللہ کی ہم جلوہ گری دیکھ رہے ہیں، کیا حسن جمال مدنی دیکھ رہے ہیں. اس وقت پڑھو صلی علی آل محمد، سمجھو کہ رسول عربی نہ دن نہ مہینے نہ سال تے مکنی، اے آمنا گل اشور تیرے لال تے مکنی. باں جس نے پڑھائی ہے سرور دو عالم، وہ کہندا پھرے سب لجپال تے مکنی، اے آمنا گل اشور تیرے لال تے مکنی. کنڈ کرنا تو پنجاں تو مکھ پھیر نہ پنجاں تو، مکھ جنت تے جہنم دی گل آل تے مکنی، اے آمنا گل اشور تیرے لال تے مکنی.